دنیا دے اندر ویکھ دے ہو کہ ایسے آلات ایجاد ہو چکے جڑے تقریباً ہر چیز دا وزن کر لیندے. بلڈ دا وزن ہو رہا ہے، شوگر چیک ہو رہی ہے، ہارٹ پرابلم، ہر چیز چیک ہو جاندی ہے بلا تشبیہ. نبی پاک علیہ السلام فرمایا جس بندے ویکھنا ہوئے جو میرا رب دی بارگاہ کتنا مقام ہے وہ اپنے دل وچ ویکھے جو رب دا او دی بارگاہ کتنا مقام. او دے دل دے اندر جتنی اللہ دی عظمت زیادہ ہو سی انہیں سمجھ لے وہ او دا مقام بھی رب دی بارگاہ بہت اچھا ہے. سبحان اللہ. اللہ کرے جیڑی سردی دی آمنی لے رہے یا کرونا مرونا اللہ اس تو اپنو بچائی رکھے. سبحان اللہ. کم از کم آمن جوگے مصائب و آلام تو تلن واسطے تا سبحان اللہ. اے ذرا اکھیں پمدی لیٹ بند کرو چا، لیٹ بند کرو چا اکھیں. گفتگو دا وزن کر سو سکول کالج دے شہزادے اور حضور دے غلام میری اکھن دی ٹھنڈک میرے سر دا تاج. نبی پاک علیہ السلام فرمایا اذا سرت کا حسنتوں کا وَإِذَا سَاءَتْ کا سیئتوں کا فَأَنْتَ مُؤْمِنٌ. ایمان چیک کرنا ہوئے جو ہے یا کوئی نہ. تو سونے فرمایا اگر خدا نہ خواستہ گناہ ہو ونجے تے ضمیر ملامت کرے جو تینوں اینج نہیں کرنا چاہی دا انہا گندیاں کو نہ بانا چاہی دا تے جے نیکی ہو ونجے تے دل خوش ہوئے سمجھ لو ایمان جیند ہے. سبحان اللہ. تے جے اللہ نہ کرے نماز واسطے دل نہ منگے دل کرے بھائی فیس بک تے ویلڈ روائے چھوڑ تا چھوڑ فیس بک تے بڑھڑے ہی ویلڈے نہیں تو سمجھ لو ایمان اوری کوئی مردہ ہومن دے نیڑے ہیں. جیندہ ایمان اسے دے جدہ دل نیکی واسطے کرے. ناراضی نہ ہوئے آئے ہوئی صحیح تو مکو دانے تا لونے کوئی نہیں. ایک انگریز آدھائے بجیڑا فیس بک دے غلیظ پروگرام ویکھے او دے گردے جلدی فیل ہوں دے. ان چھوڑان تا پتہ کوئی نہیں میں چھوڑتا بھئی سردار ہوئے بڑھڑیاں میں آکساں بھئی جلدی کنجیونا نے تا موجاں کرو جے کچھ دیاڑے جیونا نے تا مرسینے نال قرآن ہاتھ محبوب دے درود دی تسبیح. سبحان اللہ. کیا بات. ہون اپنیاں قبرے چ لتا ہے نا ہون آپا نو اگلا سٹیج حالی کوئی نہیں چھوڑا واسطے تا چلو حالی بڑھاپا کھلوتا ہے اللہ کیتا ہے تے آپا جڑے بڑھڑے آئے آپا تک قبر دے کات دے نیڑے آئیں مرائیں تا جوا کھیڑ دے نہ مرائیں فیس بک وے دے نہ مرائیں درود. سبحان اللہ. سبحان اللہ. پران چاہی تھائیں دو ترائے سچیاں حدیثہ نہ پڑھائیں. سبحان اللہ. امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا لِكُلِّ شَيْءٍ طَهَارَةٌ وَغُسْلٌ وَطَهَارَةُ قُلُوبِ الْمُؤْمِنِينَ مِنَ الصُّدَاعِ الصَّلَاةُ عَلَيْهِ. سرکار فرمایا کپڑا پلیت ہوئے پانی نال پاک کرو، برتن پلیت ہوئے پانی نال پاک کرو، بدن پلیت ہوئے پانی نال پاک کرو، دل پلیت ہوئے میں محبوب دے درود نال. معلوم ہویا انہاں دے دل پاک ان جڑے محبوب دا درود و سلام. چشتی وقت جی چلو باقی ساریاں گلہ چھوڑ اے جڑا بانگ نال درود پڑھ دے ہو اے کتھے لکھی ہوئے. ماں کہا جی یہ وڈا سوال کیتا نے میں تا چھوٹا مولوی ہاں اے میں نو دسو جیڑا تساں بانگ نال کھنگورا مرین دے ہو اے کتھے لکھی ہوئے. ازدو دی تقسیم تے راضی ہیں بھائی توانو بانگ تو پہلو کھگن مبارک اسانو محبوب دا درود پڑھو. کوئی مسئلہ کہ تیرا میریاں گلان دا وزن ضرور کریں اور پھر چستی گال تاں ہو سی میرا نمبر نوٹ کر 0368 95 065 میرا نمبر ہے پورا 300
مڑ 6 تے 8 68 توجہ ہے اگو مڑ 95 9 تے 5 مڑ 0 مڑ 6 تے 5 توجہ ہے اے لمبر کر لوٹ اپنے کول فیس ہوندا چے سیف ہوندا ہے او سیف کر لا مڑ اپنے عالم نال گال کر بھئی چشتی یہ گال کر گیا جے تھڑکے آئے تو انہوں گو دینے تے جے ٹھیک آ گیا تو مڑ نبی پاک دے غلامہ نو لڑاؤ نے اعلی حضرت عظیم البرکت مولانا اشاہ احمد رضا خان فاضل بریلی علیہ رحمت عاشق رسول جنام گئے نا مکہ پاک یہ مڑ اتھو دے وڈے وڈے مولوی گئے ودیاں انہاں دے پتریراں دے مجدد انہاں مکہ دے گورنر نو آکھیا بھئی تے ایک مولوی آیا ودا ہے تو او بدتی ہے غیب اللہ دا ہے پیا او آدھے نبی نو اللہ غیب دکھتا ہے تے ذرا ایو اس مولوی نو تھوڑا جا صدو تو صحیح آج اطلاع ملی کال دا ٹائم رکھی گیا اعلی حضرت علیہ رحمت نے 8 گھنٹے چے کتاب لکھی جدا نا ہے الدولت المکیہ فی مادت الغیبیہ 8 گھنٹے چاپ قرآن حدیث تے دلائل کٹھے کر کے نا سویرے اپیڑ گئے وڈے وڈے مولوی بھی آن حضرت صاحب نو گورنر آکھیا بھئی تو سنے ہیں بھئی اللہ دی صفت غیب آلی نبی نو منے نے آپ وہ کتاب لکھنی شروع جڑی کیتی آنے وہ پڑھنی شروع کر دیتی لکھی ہوئی اون گورنر جڑا آئی نا سنے ہی بیٹھا تے جھومے ہی بیٹھا حتیٰ کہ گورنر دے اے لفظ نکلے مکہ پاک دے گورنر نے مولویاں نو آکھیا آکھیں لگا اللہ یوتی وہاؤلائے یمنعون مکہ دے گورنر آکھے مولویو اللہ غیب دا علم دیندہ ہے تو آنو کہیں آکھیا جو روکو جیسے لے دیندہ ہوئے او دے کے خوش ہوندہ ہے تو سن سون کے ڈھیک ڈھیچ ولیٹ پر پہ نعرہ تکبیر رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری علماء اہل سنہ قبلہ چشتی صاحب چلو بندے پریں دے لاپ گئے ہو لمبر تے چولوی مولوی پیچھے ملاویں نہ ملاویں آپاں پریں پچائے دی تھائیں گال کر لیں آپاں ان جیسے لے نماز آنے ہیں السلام علیکہ ایوہ النبی اتیات ڈھلی تے نہیں کیڑے پروگرامہ نو لگ گئے ہو